سے دعا برائے ظہور والی رضو سما بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن اسکری انہاں دی دلہ میں جھولی صلواتک علی علا بائہ فی ساعت وفی کل ساعہ من ساعت لیل والنہار ولین وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہو رزقاتوام وتمتعہو فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بیک الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم موجود و جتنے آمیدی تکلیف ذرا سارے فرماؤ بسم اللہ الرحمن الرحیم اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الاخرت شفاعت الحسین اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزائل الحسین اللہم اشرنا تحت لواء الحسین اللہم اشرنا فی زمرت الحسین اللہم ادخل الجنت من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین جتنی ممکن ہے اتنی بلند صلوات تلاوت فرمائیں بانی فرش عزا اور فرش عزا تبان لے تمام عزادار و پردیدار جتنی دعاواں تھوڑے سارے لیاں اور تھوڑے ذمہ لگیاں جتنی دعاواں میری اور میرے ذمہ لگیاں تمام دعاواں دی مستجابیت دی خاطر سارے رل کے صلوات تلاوت فرمائیں توشی ذرا ادھے آجو ادھلے چونڈال دوجے بھی باقی بھی سر ایت جڑے ہوئے جن مرحومین دے سال ثواب واسطے مجلس سے انہیں دے درجات دی مزید بلندی دی خاطر بھی صلوات تلاوت فرما منتقم آل محمد وارث خون حسین زامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث بنا الہ وارث انما وارث شبیر وارث تطہیر پاک بی بیدہ بے مثل اور بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد دی خاطر جیسا دار دا جتنا دل تڑپ دے جتنا دل میں چل دے اتنی بلند صلوات تلاوت نہایت وارب الاحترام بادشاہ حسین دے ماتمی زدار صدات و غیر سادات اجازت ہے جو شاہد علی اکبر بادشاہ دے طیب و طاہر بابے دی طیب و طاہر نلین صاف کر کے اس نے تھلو رزق اکٹھا کرنا لین دل استد میں اپنا نام درج کرا اختتامی مجلس دا حصہ ترابی ناک کوئی نان تلے جا نہیں ہے مومنہ نہیں وہ مانے مدانی مجلس ہے مانے تے میں کھلوتا ہوا تو جا چوہا کوٹھ چو نکلیا جا چوہا تو میں تے دے مجمل منہ کر کے کھلا تو سیدھا آکے تے میرے پیر تے نہ میں چان جوگا تے نہ ہلن جوگا اتھائی کھلوتا ہوا بلیاں بھی ہو کی تھی کھلیاں خدا تھوڑا سلامت رکھے نواب کربلا تھوڑے سارے ترازری دعا دے عزیز ہے میرا دعا واسطے ہی حاضر رہا دو جملے اکی اور مسیب دی ایک سطر جناب دے حوالے اور بابا دی تو دعا منگوا دے صاحبہ گری ختم پڑھ دے سن لفظ پہلا ہی قبول فرماؤ غم حسین میں جو عشق بار ہوتا ہے مضمون دا شاید وقت نہ اس واسطے غم حسین میں بابا جی جو عشق بار ہوتا ہے رنگ نسل ذات پات حیثیت نا غم حسین میں جو عشق بار ہوتا ہے میں ثانی پڑھنا اس تو بعد جناب دے چہرے تو اندازہ لگ سی جو کتنا پڑھنا چاہیے ہے کسی بھی ملک کا ہو اس سے پیار ہوتا ہے اچھا بولے ہو میں مطمئن ہوں غم حسین میں جو عشق بار ہوتا ہے کسی بھی ملک کا ہو اس سے پیار ہوتا ہے کیڑی چنگی گل ہے میں کربلا دے راہ تے بندہ ٹردا پیا ہوئے کربلا دے رستے تے بندہ ٹر رہا ہوئے نجف تو کربلا پیدل سفر جاری ہوئے
اور جنہ بندیاں نال ساڑیاں شکلاں نہیں رلدیاں، جنہ نال ساڑیاں زباناں نہیں رلدیاں، انہاں بھی ویکھ کے بندہ خوش ہوندا ہے تے آندا ہے یہ ساڈے لگدے نے اسی انہاں دے لگدے ہیں۔ اور واحد کو رشتہ حسین اللہ اتنا مضبوط ہے میرے شیعہ سنی صاحبان، اس تو بڑا مضبوط رشتہ ممکن ہی نہیں، کائنات وچ ہو ہی نہیں سکدا اس تو بڑا مضبوط رشتہ۔ اور ایڈا بڑا مضبوط رشتہ ہے کہ مبلغ اعظم صاحب نو بابا جی مبلغ اعظم صاحب مناظر اسلام قبلہ علامہ محمد اسماعیل اللہ مقامہ، انہوں نے ایک مناظرے چکاری سید الرحمان آکیا مولوی فرض کیتا یہ فرض بڑا نقطہ چھپی ہویا فرض کیتا بے ایک منٹ واسطے آکھ بے میں شیعہ نہیں، انہوں نے منہ دی رنگت بدل گئی، انہوں نے کیا اس فرض نو میں کی کران جندے چ علی نہ ہو، اس فرض نو کی کران جندے چ علی نہ ہو، اس فرض جی میں نو کیڑی لوڑ ہے مولا تو ڈیوٹی قبول کرے بھائی نال خان جی، اس فرض نو میں کی کران جندے چ علی نہ ہو، میں اکھا میں فرض کیتا تو اس سے فرض اچ مر جاواں تے جہنم لگا جاواں، میں وہ فرض ہی کیوں کران جندے چ غازی دا پیو نہ ہو۔ تو مذہب دی پہچان اور خدا گواہے آسان ہے ایک پہلو کیڑا رشتہ چھڑنا بہت آسان ہے، رشتہ چھوڑنا آسان ہے، میں ہزاراں بندے ملک وچ ویکھن اور وکھا بھی سکنا با وقت ضرورت جنہ بھرا چھڑے علی واسطے، جنہ پیو چھڑے علی واسطے، میں ہزاراں بندے ایسے وکھا سکنا کہ جنہ بھرا چھڑے خاندان چھڑیا مرتضیٰ واسطے، اور میں تھن دعا بھی آخر تے ہی سب تو بڑی کرنا مفصل دعا بابا جی بڑی زبان چسر رکھ دیں تاثیر رکھ دیں اور حدیث قصہ دے عمل بھی نے بابی علی دعا منگا دے سنگے۔ میں عرض کردہ ایک جملہ کہ اللہ تینوں عباس تے بابے دی ولایت تے قائم راہڑ دی اس تو بڑی کوئی دعا ہی نہیں، میں نو اس تو بڑی دعا یاد ہی کوئی نہیں۔ کربلا دے رات ٹر دے بندیاں نے ویک کیا دینے ساڑھے لگ دیں اسی انہ دے لگ دیں موڈ تھوڑا بن گیا تو تھوڑا جب میں ضرور پڑھ ساگا میں حسین میں جو اشک بار ہوتا ہے کسی بھی ملک کا ہو اس سے پیار ہوتا ہے، کسی بھی ملک کا ہو اس سے پیار ہوتا ہے، پانچ سات بندے سمجھ کے بولو میں حسین دا کرم پڑھوا میں سمجھا دا آمن دا مقصد اور پڑھن دا مقصد پورا ہو گیا کہ تجھی قدر کر لئی تے میں پیادہ برسر ممبر ویڈیو دے سامنے کیمرے دے سامنے سپیکر تے کھلو کے کرم حسین کا لایا ہے اور نہیں آیا، سزا کا ڈر ہو تو مجرم فرار ہوتا ہے، کرم حسین کا لایا ہے اور نہیں آیا، سزا کا ڈر اللہ دے کہ میں عیب لکامن والے بندے نو پسند کرنا، عیب اجاگر کرنا والے بندے نو پسند کیولا نہ کرنا، جڑا بندہ عیب چھپاوے میں انہوں پسند کرنا عیب، اور ویسے ہی مومن دی صفت ہے کہ مومن انہوں گنیا جاندہ ہے کہ جڑا دوجے مومن دی جان دے ہویا 70,000 گناہانے کبیرہ تے پردہ پا ایک قدہ نا 70,000 گناہ کبیرہ تے پردہ پاوے آدھنے مومن ہے، یہ ستویں امام دی حدیث ہے جڑی میں گزارش کر رہا چلو اہل سنت کتاب دی روایت ہے اکٹھا مجمع سال ثواب دی مجلس ہے، میں ایک جملہ ضرور رکھا چاہ پیمبر ممبر تے موجود ہیں صبح ممبر تے آکے بیٹھے تے سرکار دینا بلال خان جی ایک کھبے ہاتھ تے ایتھے پیر ازر شاہ جی ایتھے کوئی شے آئی شے جڑی اگے آپ دے اصحاب ڈٹھی ہوئی کوئی نہیں، پیمبر ممبر تے آ بیٹھے تے کوئی خطبہ نے دیتا تے بار بار اس نو ویکھ رہے اور ویکھ کے مسکرا رہے تے سامنے ایک بندہ عربی مزاج آج بھی بڑا طریقہ ہے جے تسی عمرے تے گئے تے ٹھڈ پے جیسے جڈا مزاج انہوں تا تیز طریقہ ہے کسی دی کوئی گل برداشت نہیں کردے صرف اپنی سنان دے لو طریقہ بندہ بولیا اسا کہ جی اے کی ہے پیمبر فرمایا اے اکھے جی اے جبہ ولایت کی ہے جبہ ولایت ہے اسا کہ کل تے کوئی نہیں فرمایا راتی لب ہے اسا کہ راتی تو دی کتھے آؤ ازاں تے تھوانو ڈٹھا ہے باب جبرائیل تو بطول دے گھر داخل ہوں دیاں فرمایا بطول دے گھر داخل ہوندہ جاواں تے وقت میں اتھے نہیں ہوندہ وقت میں ہوتے ہو بطول دے گھر میں داخل ہوندہ جاواں وقت میں اتھے نہیں ہوندہ
वत मैं उत्थे होना। और याद रखिया कि मुस्तफा गल्लां करन वास्ते जिब्राइल दे मोहताज नहीं। मैं फिर आख देवां, जिब्राइल दे मोहताज नहीं। मैं एक बारी फिर आख देवां, मुस्तफा पाक गल्लां करन वास्ते जिब्राइल दे मोहताज नहीं। ये भी अहले सुन्नत रिवायत है कि वही लैके सरकारे जिब्राइल आउंदे हन ते वत वो वही पैगंबर सब तो पहले जिंदे नाल शेयर करदे हन ओदा नाम अली है। अली नूं सुना मना ते वत दोवें भिरा रल के जदों पढ़दे हन ते वत कुरान बन जाता है। लेकिन एक गल होर भी है, वो एक रिवायत मेरी नज़र च हुसैन चिश्ती साहब दे गुजरी है, मेरा दिल है चलो थोड़ी मौजूदगी का फायदा उठा के तुहानूं सुना देवां। वो वे कि जिब्राइल वही लैके आए, पैगंबर सब तो पहले वही अली नूं सुणांदे हन। अली वेड़े जाके सब तो पहले बतूल नूं सुणांदे और बतूल फिर कनीज़ा नूं दसदी है। तवज्जो फरमाओ तो मैं जुमला ना एदू वही आई नबी अली नूं दसदे पयान या अचानक सैयदा पाक वेहड़े दे विच ओ वही सुनदे पयान, वेहड़े दे विच वही सुनदे पयान। नबी आहिस्ता पे दसदे हन, बतूल वाती सुनदे पयान। नबी आगाज पे दसदे हन, बतूल कनीज़े फिज़ा नो अंजाम पे दसदे हन। जे हाज़र हो तो मेरा लफ्ज़ संभालो भाई, कनीज़े फिज़ा नो अंजाम पे दसदे हन। यो गल्लां शल्लां होंदियां पईयां ते गल्लां करन दे विच विच इन्हां गल्लां दे दौरान अचानक या अली त्रिखे त्रिखे कदम चा के मस्जिद दे नाल ही ते दरवाजे चों अंदर दाखिल होए ते बतूल उठे इस्तकबाल वास्ते वजहुल्लाह दे हिजाबुल्लाह इस्तकबाल वास्ते उठे। अगा वध के या अली वही शुरू करन लगे ते फरमाया ए वही ते मैं पहले फिज़न सुनाई बैठी हां। या अली फरमाया बतूल मैं वेड़े दे विच आया होना, मैं वही सुन के वेड़े दे विच आया होना, तुसा पहले फिज़ा नु किवें सुना लईए। अगा वध के अली दे सामने हया दा सर झुका के हसन ते हुसैन दी पाक तैयब ताहिर अमड़ी फरमाया सुन या अली मुहम्मद दी वही पहुंचाण वाला एक है जिदा नाम अली है। मेरियां दो वहियां ने, एक दा नाम हसन है, दूवे दा नाम हुसैन है। समझो कि एक कसीदा हो गया, एक और पढ़ दिया नसरी अदबी और उसके बाद मसहब पढ़ दे। मेरी दो वहियां ने, एक दा नाम हसन है, दूवे दा नाम हुसैन। तो मैं अर्ज पे करदा है कि गल्लां करन वास्ते पाक मुस्तफा जिब्राइल दे मोहताज नहीं, क्योंकि मेरा नबी जिब्राइल ते भी हुज्जत है। नहीं समझने चाहिए, मेरा नबी जिब्राइल ते भी हुज्जत है। पैगंबर आख्या जो मैं वेड़े दाखिल हो जावा वत मैं इत्थे नहीं होंदा, वत मैं उत्थे होना। तेरे मेरे नजदीक एक मेरा आ जाए। वैसे जो भी दिल करदा ही मुस्तफा अपनी असली जागीर वास्ते लगे जाते। मेरी इतनी तवज्जो थोड़ी अगर होर हासिल हो जाए तो मैं बात नतीजे तक पहुंचा लवा। ते राती मैनू अल्लाह दिता है जुब्बा विलायत, ये मैं अरशा तो लैके आया, अरशा तो लैके। अच्छा ये जी किनू लभसी? फरमाया जेड़ा हकदार होया, जुब्बा विलायत दे जेड़ा हकदार होया। उन्हें क्या सरकार कोई एज का तकाजा है, कोई बंदा पुराना होवे तजर्बाकार होता? फरमाया नहीं, इल्म का तकाजा है, अदल का तकाजा है। जेड़ा मेरी गल का ठीक जवाब देवे मैं जुब्बा विलायत उन दे देसा। उन्हें क्या सवाल करो, पैगंबर जुब्बा विलायत उठाई सजा के अगर हाजिर हो तो लफ्ज़ संभालिया। नबी फरमाया मेरे बाद कौन है जेड़ा मेरी मसनद का ख्वाहिशमंद है? उन्हें क्या हाँ तो ढेर सारे, लेकिन मरकजी बंदे चुने हुए ए ने। फरमाया वो पहला बंदा खलोवे। पहला बंदा उठ गया, उठ के उस आख्या जी मैं थोड़ी मसनद का ख्वाहिशमंद हाँ। पैगंबर फरमाया वत सवाल का जवाब दे। जड़ा मसनद का ख्वाहिशमंद होया लबसी भी ओनू, लेकिन सवाल दे मैरिट थे। मेरा पहला सवाल है, दस तू अगर किसी को गुनाह करदा या वेखे तो तू की कर से? उस आख्या जी मैं उन्हें जुतियां मार से। पैगंबर आख्या बह जा। होर भाई बंदा दूजा उठया, सरकार मैं। अच्छा तू किसी ने गुनाह करदा है वेखे तो तू की कर से? उस आख्या सरकार मैं उसनु कत्ल कर दे। तू भी बह जा। मजीद भाई दो चार पिलर पिछे छड़ के वत तक बंदा उठया। उस आख्या जी मैं। पैगंबर फरमाया तू किसी ने गुनाह करदा या वेखे तो तू की कर से?
او جا کے دی پہلے ان مارساں بچے مارساں گھر والے مارساں لاشاں رکھساں رات لاساں آگ راکھ چاہ کے ادھی کھیتاں تے ادھی پانی وچ لڑا دے ساں نشان عبرت بنا دے ساں تاکہ کوئی بندہ گناہ کرن دا سوچے ہی نہ پیغمبر کیا استغفر اللہ ربی واتوب الیہ تو بھی بہ جا تو بھی بہ جا ان بھی بہا کے ہن نبی مجمع دے وچ نظر ماری میرا ہاں ٹھرسی اگر جملہ تسی اوویں سنیا جویں میں پڑھدا پیا مجمع چ نظر مار کے ایک چہرے تے آ کے نگاہاں جو رکیاں لہجہ بھی بدل گیا فرمایا یا ابو الحسن آپ کسی کو گناہ کرتا ہوا دیکھیں تو آپ کیا کریں گے علی فرمایا یا نبی اللہ میں اس کے گناہ پہ پردہ ڈال دوں یہ ہاتھ نہیں اٹھیا بندہ کنجوس ہے یا میں اس کو سمجھانے کامیاب نہیں ہویا یا ابو الحسن یا ابو الحسن بسم اللہ زبار یا ابو الحسن آپ کسی کو گناہ کرتا ہوا دیکھیں تو آپ کیا کریں گے فرمایا یا نبی اللہ میں اس کے گناہ پہ پردہ ڈال دوں گا ہن اگلا جملہ اہل سنت دے کلمے چوں نکلیا کیا معرفت والا بندہ کیا عقیدت نال اس جملہ لکھیا ہے اوویں قبول کرو نبی ان کر کے جبہ ولایت میں نے 100 سارے بندے کھلار کے مجمع چ کھلو کے علی دے موڈے تے رکھ کے تے وقت اوہ موڈا چوم کے پیا دین واہ یا علی گناہ تے پردہ پانا یا اس علی دا کم میں یا اس علی دا کم میں گناہ تے پردہ پانا مولا تن جزائے خیر دے یا اس علی دا کم یا نبی فرمایا گناہ چھپانا لینو اللہ نو بولے پسند کردہ ہے جڑا گناہ ظاہر کرے ان نہیں کردہ گناہ لکانا لین کردہ ہے میں اتنی تمہید کیوں پڑھی ہے اے ماحول اس جادہ نہ جڑی میں شروع کی تھی کھلوتا لیکن چلو چند گنے چنے چہرے انہاں دی نظر پہ کردہ قسمت نال وطن دی مجلس پڑھنا چلو یہ حصہ آ گیا بڑے حصے پڑھدا پیا ایک گناہ ہویا ہی اور معاف کرنا لے معاف کیتا ہی امتحان ہے ایک گناہ باوڈی ہویا ہی چاچا دی معاف کرنا لے کیسر برا چاچا کریم بھائی بن گئی معاف کرنا لے زیر شاہ معاف کیتا ہی میں جا بھی دسنا میں گناہ بھی دسنا چلو اتنا اشارہ نے اکبر گناہ ہویا ہی بھائی یعقوب کربلا دے ٹبے تے معاف کرنے لے کیتا کربلا دے ٹبے تے بابا جی عقیل پیر موزن جی معاف کرنے لے کیتا کربلا دے ٹبے تے گناہ کرنے لے دا پہلا نا دا حرف اور معاف کرنا لے دے نا دا پہلا حرف ہکوئے کیا بات ہے توڑے سمجھن نو سلام بھائی گناہ کرنا لے دے نا دا پہلا حرف ساڑی معاف کرنا لے دے نا دا پہلا حرف ہکوئے کھولنا چاہ گناہ کرنا لا ہو رہا ہے معاف کرنا لا نہیں نہ یاد تھو نہیں یاد تے نہیں ٹھیک ہے کوئی مسئلہ نہیں جب یاد ہے تے پھر ادا کرو اللہ گناہ معاف کر دیندہ ہے نہ چاہنا لے گناہ کرنا لا معاف کرنا لا حسین ہے ایک واری پورا مجمع اتنے ہی حق ادا کرو ہور بولو گناہ کرنا لا معاف کرنا لا ہور معاف کرنا لا حسین ہویا ہائی 2 محرم نو معاف کرنا لے کیتا دا محرم نو 8 دیڑیاں بعد معاف کرنا لے کیتا 8 دیڑیاں بعد اور 8ویں دیڑے بعد یعنی دا محرم دی فجر تو بعد سورج نکلن تو پہلے او جلے چڑیاں رولا پہندیاں تے اللہ دی تسبیح پڑھ دیاں او جس ٹائم دریاواں دا شور تھوڑا جا کم ہویا ہوندہ ہے اس وقت دے قریب جدو سورج نہ نکلے ہوئے تے جے پو پھٹ دی پئی ہوئے صبح والی ہور ٹریا ایک جملہ اگر کائنات دی قیمت دا تسی قبول کرو اے حسین دا قدم دوما قدمہ دے درمیان آکے ہور سر رکھیا تے پیادہ ہے میں گناہگار وڈاں واہ شبیر تیرے کیا کہنے حسین اپنا ید اللہ ہاتھ چاکے دیا مگریاں ظلفہ ہاتھ پھیر کے پیار کر کے آدھر تیری تک جو نہیں پئی تو گناہگار وڈاں تے میں کریم وڈاں تیری تک جو نہیں پئی تو گناہگار وڈاں تو گناہگار وڈا ہے
تے میں کریم بڑا میرے تو بڑا کریم ہی کوئی میں کریم وڈا اور زکہ معافی مل سکتی ہے اور دے نا دے مانی نے آزاد رسول دے پتر فرمایا جا تو دنیا چ بھی آزاد ہے تو آخرت چ بھی آزاد ہے تو اتھے بھی آزاد ہے تو اتھے بھی آزاد ہے اور زکہ وقت بھی معافی مل سکتی اگاں ودی ایک شخصیت کون اللہ دے حبیب دا حبیب سرکار حبیب ابن مظاہر اگے ود کے ہور دے سجے موڈے تے ہاتھ رکھ کے پیا دے جتھے تیرا سر ہے نا اے جائی باب توبہ ہائے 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 جتھے تیرا سر ہے چاچا جی ایو جائے باب توبہ باب توبہ تسلی نہ ہوئی اس وت پچھ دا پیا معافی مل سکتی جی میں چاندہ اس تو زیر سونا ماحول ہو گیا معافی مل سکتی ہے ہون ذرا معافی سنے ہے شبیر دو میں بائی نپیاں وطن دے سرداروں حسین دو میں بائی نپ کے نو اٹھایا ہر کوئی ویدہ پہ حسین اپنیاں بائی اے دے گل چے پائیاں اے دیاں بائی محسوس کرو جملہ اپنے گل چے پائیاں ہورنو سینے نہ لا کے شبیر کانتے منہ رکھ کے جڑا جملہ کیا ہے او تسی کم از کم نہ بھولے ہے ایتھے منہ رکھ کے پیا دین کی یاد رکھ سے کسے کریم نلوا پیائی جا تمہیں علیہ السلام جڑا نہیں بولیا پھر وہ نہیں بولدا میں نے جھیڑے نلداد لین دا ولی نہیں ہوگا اللہ اکبر جا تو بھی علیہ السلام ہے پیر زر شاہ جی جا تو بھی علیہ السلام ہے میں مصرہ پڑھ دا میرا نہیں سرکار اختر چنیوٹی دے بس زینے چاہ گیا تھوڑی موجودگی دا فیدہ اٹھا کے اس محل نو ویک کے پڑھ دا جاوا چنیوٹی فرمایا خیمہ حسین دے باہر شبیر بادشاہ ہورنو ہان اللہ کے مس کر کے علیہ السلام معصوم مطلق کیتی کھلوتے آن حد نہ مو گئی چنیوٹی کیا ہور کو گلے لگا لیا کس اعتماد سے شبیر ہے کہ داور یوم الحساب ہے شبیر ہے کہ داورے شبیر جی پڑھو ہر دے وچ ایک شعر پڑھن دیو بسم اللہ واقعی میں اس سے تائید دے وچ کہ قدموں پہ یوں حسین کے سجدہ ادا کیا قدموں پہ یوں حسین کے سجدہ ادا کیا حور بے نیاز ہو گیا سجدوں سے عمر بھر سبحان اللہ سبحان اللہ بے نیاز ہو گیا سجدوں سے عمر بھر اور جس کی ولا میں آتش دوزخ حرام ہے نام اس کا ہی حسین علیہ السلام ہے نعرہ حیدر یا علی بات اور کو مولا جزائے خیر دے اور کو گلے لگا لیا کس اعتماد سے شبیر ہے کہ داور یوم الحساب ہے اے حسین ہان اللہ ہی کھلے غور کرو تو میں مصر آتا حسین ہان اللہ ہی کھلے شبیر ہان اللہ کے پیار پہ کر دے حسین لاڈ پہ کر دے اور نو علیہ السلام کی تکھلے حسین ہان اللہ کے علیہ السلام کی تکھلے ایتھے انگاں ودیا کون حبیب ابن مظاہر حبیب نال شبیر نو جوش ملی آبادی دا مصر آئی ہو سمجھ دے کوئی نہیں اس واسطے میں پڑھ دے کوئی نہیں ہو آدھے قاسمو ابن مظاہر کا نہیں کوئی جواب قاسمو پنسات سمجھو تامی ٹھیک ہے قاسمو تو کہ ہر علی نہیں گل میں جاندہ قاسمو ابن مظاہر کا نہیں کوئی جواب وہ لڑک پن کی جوانی وہ ضعیفی کا شباب قاسمو ابن مظاہر کا نہیں کوئی جواب وہ لڑک پن کی جوانی وہ ضعیفی کا شباب حسین علیہ السلام دے اگاں واد کے نا شبیر دی نلین چم کے پیادے حسین دے نلبوں پیار کر دیا میں حبیب تے منفرد مجالس ملک پڑھ چکیاں اتھے ایک جملے دی گنجائش بڑھ دی پیاک دے نا تعارف پھر اگے واد کے حبیب ابن مظاہر پیادے مولا میں 9 لکھ نال گل کرنی اور حبیب نال شبیر نو کتنا پیار آئی بے حسین ساریاں تو پہلے یہ دا ہاتھ نپ کے من ویکو خیر ساریاں تو پہلے یہ دا ہاتھ نپ کے حسین بادشاہ فرمایا او میری جگیر ہے او تیری جگیر ہے میرے ہاتھ دا اشارہ تو سے نہیں سمجھیا او میری جگیر ہے او تیری جگیر ہے او اکبر دا نور محل ہے
او قاسم دا محل ہے اس اگے سارے تیرے جان نثار نے تے میں کیوں وکھایا چٹیاں دالیاں لے بڈڑیاں بندیاں واسطے جملہ پیادا حسین منہ چم کے آدھے تیرے نال میں بڑا پیار ہے میرا نانا اللہ دا حبیب ہے میں نانے دا حبیب ہاں تو میرا حبیب ہے میرا نانا اللہ دا حبیب ہے میں نانے دا حبیب ہاں تو میرا حبیب ہے مجلس تو محنت نال پوری پڑھا لئی میں جناب دی سماعت لو معرفت لو سلام پیش پہ کردہ اگاں وقت کے پیادہ مولا اجازت ہوئے تے میں جاواں میدان جاواں میدان جا کے تے گل کرنی حسین کے حملے تے تنوں دل فرمایا حملہ ہو دو جدو تو سامبر کیتا اچھا 87 سال دا بڑھڑا ہے لڑ سے میدان ہے 87 سال دا بڑھڑا لڑ سے میدان ہے ایتھے پٹکے ہاتھ پا کے جڑا لک نو مضبوطی نال بنیا ہوندا اس کمر نال اس پٹکے دے وچ ہاتھ پا کے نا ایویں قبر زور ولایت نال سدھی کر کے پیادا ہے حسین بادشاہ شبیر بادشاہ کل میں اپنی نون وانگ چھکی ہوئی کمر تیرے عشق دے وچ الف کر کے نہ لڑا من حبیب نہ آکے میں تیرے عشق دے وچ الف کر کے نہ لڑا من حبیب نہ کی تھوڑا حق ہے تسی جملہ سنیا ایڈا سونا ہے میں رکھدا نہ پیا میں جملہ پورا چکراں تے مینوں قیمت ضرور دیوے نون وانگ جھکی ہوئی کمر کل میں الف کر کے نہ لڑا من حبیب نہ کی حسین ہاتھ پا کے اے دی پیشانی چوم کے آدن کل وقت تیری نون وانگ جھکی ہوئی کمر دے وچوں میں نبیاں دی جوانی ظاہر نہ کراں من شبیر نہ آگے نبیاں دی جوانی ظاہر نہ کرا شبیر نہ کیو کہ مولا گل کروا کہندے نال 9 لاکھ نال ختم بھائی کتنا 9 لاکھ نال ایک جملہ آ کے ہٹیا ہونا کیڑا فرمایا مولا سن جو لے اچھا اجازت ہے آکھ خیمیاں دے سامنے آکھل ہوتا ہے توجہ کمر سدھی کر کے نگاہ بلند کر کے صد ماریا پسرے صاحب اپنے اپنے خیمے چو باہر نکلو تھوڑے نال ایک گل کروں میں جس نو میرے مضمون دی بھائی تمہید یاد ہے زوار جی اس بندے واسطے میں گل پہ کردہ میں تمہید کیوں اتنی دیر لا کے ماحول سجایا مجلس دا اور کس واسطے اتلی عمارت کھڑی پہ کردہ اس جملے واسطے جڑا ہونا کھڑ لگا آدھے 9 لاکھ اپنے اپنے خیمے چو بھاج بھاج کے باہر آؤں میں تھوڑے نال گل کرنی پہ زرسا آدھے کی یہ بڑھڑاس دی آدھے او ویکھو آدھے آر ویکھے ہے کل تے ساڑھا جرنیل آئی لگا گیا حسین نال کوئی نہیں اے بھی نال مریدہ سی دیتے 71 ہوتے اے بھی نال مریدہ سی حبیب آدھے یہ گل کرن واسطے میں نہیں سدیا اے گل کرن واسطے نہیں سدیا بے نیاز اللہ دے بے نیاز حسین جیسے نمائندگے دے نوکر بڑی بے نیازی نہ اللہ کیا ہے میں تے اس واسطے سدیا ہے جے کسے ہور دا بھی دل لوے تے لگے آؤ اللہ انج معاف کر دے جی میں حسین معاف کر دے اے کسے ویکھنا ہوئے خدا کیویں معاف کر دے خدا ان معاف کر دے جویں شبیر معاف کر دے اور مجلس علی تقبل اللہ مجلس علی ہر جا جتھے امام بارگاہ ہوئے یا جتھے ذکر حسین ہوئے جتھے امام بارگاہ ہوئے جتھے ذکر حسین ہوئے وہ بندہ بخت آلہ ہوندہ گھر بخت آلہ کیویں میرا خیال ہے اس گھر دے پہلی واری مجلس ہوندی پئی پہلی واری ہوندی پئی بس سن لو من بندہ بخت آلہ گھر بخت آلہ میں روایت وچ پڑھے کہ جیڑی جاتے امام بارگاہ ہوئے یا جتھے ذکر حسین ہوئے بلکہ اتنا بھی ہے جتھے کدھے شیعہ دا بھی گھر ہوئے وہ امام دی اجازت نہ لے 12ویں دن اللہ بادشاہ حسین دی شبیر بادشاہ دی شہادت دے بعد پرندے آکے حسین دے خون نال پر بابا جی مس کیتے وہ پرندے پوری کائنات دے وچ پھیل گئے جتھے جتھے خون دا قطرہ ڈھاندا گیا اوتے اوتے آج یا امام بار گئے یا ذکر حسین یا کدے شیعہ دا گھر ہے جتھے جتھے حسین دے خون دا قطرہ ڈھاندا گیا اپنے گھر نو بہوں پاک کر کے رکھ اپنے گھر دے وچ اپنے آپ گلہ کر کے حسین دیاں اپنے گھر علیہ نو سڑا کیونکہ تیرا گھر امام دی اجازت نل بڑے ہوئے جڑی جا دے اتے شبیر دے خون دا قطرہ ڈھٹھے اتے اتے یا بارگاہ بڑے ہیں یا ذکر حسین پیون دے یا شیعہ دا گھر رے کربلا دے میدان دے وچ جنہ بندیاں پوری زندگی کسے نو بھی نہیں مارے اونا بھی حسین نو مارے
اہل سنت بھائی یقیناً مجلس دے وچ حسن موجود اتفاق ہے ساڑے علاقے دے وچ شیعہ سنی کٹھے آ کے ذکر حسین کر دیں یہ جتھے آئے بیٹھے ہو سمجھو خیمہ حسین ہے اور اکبر دا بابا اپنے ہر خیمے چ بے کے انتظار پہ کر دے کوئی گناہگار لگا ہوئے میں اور بڑھا کے بھیجے تیرے آمن چ دیر ہے شبیر دے کرم کرنے چ دیر کوئی نہیں بل لگا خدا دی قسم ہے میں اشرے دے وچ پیر ازہر شاہ دی محرم کمالیے پڑھدا پہ آئی تے آخری میں اتھائیں جا پڑھدا تو اتھے ایویں برسرے ممبر جڑی گل منہ چوں نکل دی ہے وہ پھر مالکاں دی طرف ڈائریکٹ ہوندی ویسے سب کو نہیں مالکاں دی طرف لیکن جڑا پڑھدیاں پہ جملہ ادا ہوندا ہے زہر شاہ او خصوصی مالکاں دی طرف ہوندا ہے میرے منہ دے وچ جملہ نکلیا تو کیا ماحول آئی کیا کیفیت بن گئی مجلس دی فضائل چاہی تے بندے روندے پیا جملہ یہ آئی کہ اتنی جلدی اللہ نہیں منیندہ جتنی جلدی حسین بنی جاتا تو بس لگا شبیر کل اور حسین کل آ کے اپنیاں غلط حسین تے ایڈا بادشاہ ہے ایڈا وڈا کریم ہے ایڈا کسے بندے دا ماضی ڈسکس نہیں کردا تو آ کے تھوڑا جیا رون اللہ منہ بنا کے آکھ حسین میں مجرم ہاں ود شبیر جانے ود تیری آخرت جانے جے کرم کیتا تیرے تے اکبر دے بابے حسین دی نگاہ اٹھ گئی تے پھر شبیر دی نگاہ اٹھی دے وچ کوئی بندہ مجرم نہیں رہندا جنہوں حسین معاف کرے انہوں واللہ معاف کر دے کربلا دے ٹبے تے ڈیڑھ جملہ کیے مسائب دیکھ ستر اللہ عزیز نو بچے نو عزتاں دے وے مولا تصیران دے وے نبی حسنین بھی موجود ہے اس نو بھی کربلا دے ٹبے تے جنہ بندیاں پوری زندگی کدی کسے نہیں ماریا چاچا کریم انہاں بھی حسین نو ماریا کیسر عباس میں 16 وار دا زوارہ اکبر دے بابے دا نعمتن شمار نہیں کرنا چاہی دا بس دھورندہ پیا گل تاکہ کرم بند نہ ہو جاوے میری پنوی زواری آئی میں بادشاہ دی ذریع چو سلام کر کے نا نماز شب دے ٹائم نکلدا پہ آئی میں نماز فجر جا کے سرکار وفال پڑھیے بھائی لال نکلدا پہ آئی تو تھائی میں نے کالم دین ملے اور نہ کیا حسین دی قبر دے نا چواں پاسو ذریعے مسائب دیاں روایتاں لکھی ہوئے سامنے ایک روایت ہے چاچا جی سامنے روایت پڑھیا میں کہ نہیں پڑھی اس نے کیا پھر ممبر تے پڑھو بندیاں نو پتہ کھو نہیں لگا اس دکھ دا حسین کیڈا قریب پڑھ میں کہ قبلہ تسی پڑھو وہ 15-20 بندے عمران باس کٹھے ہو گئے انہاں امامہ لا کے ہاتھ تے رکھ لیا 3 سال تو حوضہ علمیہ ران دین انہاں روایت پڑھنی شروع کی تھی نال بندیاں رونا شروع کیتا انہاں کیا لکھیا ہویا ہے کہ 11 محرم نو شبیر دی کلی لاش نو ایک بندہ پتھر پہ ماردا یعقوب اللہ تین شفا دے وے جس بندے دے منہ چڑی آئے نہیں نکل سکی کڑے جگرے دمالک وہ بندہ حسین دی واسباز کلی لاش نو ایک بندہ زبر جی پتھر پہ ماردا پھر جی پتھر پہ ماردا تھوڑے دادے دی کلی لاش نو تے کولو ایک بندہ اٹھنی تے چڑھ کے لگ دا پیا دھرک مار کے دا ہاتھ نہ پیا دا لانتیا آیا کا بھائی رسول دا پتر تے کل دا مری گیا ہے وہ تیری کو دشمنی آئی تے مڑ کل مارے آج کیوں پہ مارنا ہے کتا کو شرمندہ نہیں ہویا ہس دا پیا تے ہس کے پیا دے کل مارن دی کوشش کیتی آئی صبح تو لے کے ڈیگر تائی میں جھولی ایر پتھر چاہ کے دے پچھو بجدہ رہا پر مارن لیا دا راشیٹا میرا ہاتھ نہیں اپڑیا میرا دل لے آج راج راج کے بارا جنہ بچانا او بازو کٹوا کے او فراتے اجرکو من السیدہ اجرکو من السیدہ مولا تھوڑی آوازہ تیرا رحمت کرے جی قربان ہو جاواں ممبر دا حصہ نے مجلس دا حصہ نے بھائیلال خانو پیادے نے کہ جنہ علی تو بدلے لیڑے اور علی دے پتر نو بو مارے حسین نو بو ڈھیر ماریا میں ملک دے ہر ممبر تے وینڈ دا حصہ تلاوت کیتا ہے دل پہ کر دے چلو تھوڑے بھی یہ سنا دے وہاں رومن اللہ لوگاں مکانیاں ایک کے شام غریبہ کے ہیں بتانا لے ہوں شام غریبہ کیا ہے لٹ اگ پامالی بالاں دا نکھڑنا الحجابہ دیاں صداواں الحافظ والحفیظ دا بیجی پہرا آلیہ سین دے بچے لبنے جتے اختدا سجاد نو کنڈ تے چانا
اور آخر تے علی دا آمنا، اس سارا شام غریب ہے۔ ایک ایک روایت ایک ایک مجلس سے کوئی 11 مجلس سمبڑ دیاں شام غریبہ دیاں وکریاں وکریاں روایتاں میں پڑھ بھی چکیاں۔ ایک کہ صبح غریبہ کیڑی ایک شام غریبہ، میرے وطن دے سردار ایک صبح غریب ہے۔ صبح غریبہ ایک چوکھی ہائے نکلی ہے نا ویڑے آلیاں دی، ایو وجہ ہے کہ انہوں پتہ ہے بے صبح غریبہ کیڑی ہے۔ صبح غریبہ تے تیری ہائے وکری نکلے، صبح غریبہ ہوئے بھائی امت رسیاں دی گاڑ چاہ کے سجاد دے ہتھاں تیرا کیا دے لے جا تے ماما نو پوا، تیری نکلی ہوئی ہائے تو صدقے، تیرے قرلامڑ تو صدقے، ہتھا تے رکھ کے پیدے لے جا تے ماما نو پوا۔ رومن علی لوگاں زیور دی گڈڑی چاہ کے، زیور ہی آکھاں یار، زیورہ دی گڈڑی چاہ کے آلیہ دے سامنے رکھی، میں نو قرآن لے آ سر تے رکھ مسجد اچ لے جا، میں نیا چاہ دے نا علی دی دھی آج تو پہلے اے زیور ویکھے کوئی نہ میں بہن تے بھرا دی ملاقات پڑھواں مقتل اگر تسی حاضر ہو تو میری سین وکار زیور ویکھے ہی کوئی نہ میری سین ایک زیور چایا، بڑا ڈکھا جملہ ہے، ملک خدا دی قسم مجمع بڑے رونے اے زیور ان کر کے میری سین ویکھ کے توت پیا دی ہے۔ اما فضا ان کی یاد دیں آدھی ماں مر جاوی یہ زیور انتے اماں کون پہندے فرمایا جنہ قیدہ نہیں بھانیاں ہوئے رسی بھونتے سٹ کے آلیا دیئے اماں او جنازے کی دیر بی بی آدھیے تیرے بھراما دے اماں تم ہی تے شہزادی رہی ہیں دس نا تیرے دربارہ جو بھی فیصلے ہوندے رہنے کتھو دا قانون ہے بھراوی میرے مریمن تے کڑیاں بھی قربان جاواں بہت سونی صفتی خیرات الحمدللہ بھراوی میرے مریمن اور کڑیاں بھی میں پاواں ہر بندے دی عقیدت تو واقفہ میرا گھر رہے میں گبار دا تھوڑا ہر دے مزار تو واقفہ تیرے منہ چو شیعہ تے شیعہ رو سنی ہے تے سنی رو ہائے میں سننا چاہنا تاکہ لکھ لوے تیرا موڑے اللہ فرشتہ میں نبی دی آل دے اڑڑن تے تینے کتنا درد آئی رومن علی لوگاں ہتھاں چ بی بی رسی چاہ کے پیا دیئے جے میں اکبر دی مانو آکھاں تو پا او اکسی میرا 18 سال دا ہائی تے برچی لگی جے میں قاسم دی مانو آکھاں تو پاتے او اکسی اجے تے ٹکڑے آئی چو مہندی دی خوشبو پیا دیئے جے اصغر دی مانو آکھاں تو پاو اکسی 2 شائیاں دی شہزادی آئی تے میں جنگلے چے لٹی گئی بی بی سوچ دی پئی آئی میں پہلے کون پاوے یا آلیہ دے قدمہ تے 2 نکے نکے ہاتھ آئے تیری ہائے نہ نکلی تے کون کرسی ہاتھ ودھا کیا دیئے تو سن پوا اسی تیرے نوکر غازی دیا دیا آئے تھوڑیاں وفاما تو صدقے رسی ڈھے پئی تے آلیہ بھی جھڑ پئی رو کیا دیئے اللہ کتو دا قانون ہے پیو دا نا عباس ہوئے تے دھیاں قیدنی ہو تھوڑے عشق تو صدقے تھوڑے ماتم تو صدقے تھوڑی مکان تو صدقے پیو دا نا عباس ہوئے تے دھیاں قیدنی ہو ہتھا جے زیور پہندی آئی ہتھا جے زیور پہندی آئی 2 رسیاں بچ گئیاں فضا ہاتھ ودھائے من پوا فرمایا نا کتھو دا قانون ہے کدی دھی بھی مانو کڑیاں پوائیاں توڑیاں وفاما تو صدقے آلیہ ہاتھ ودھا کیا دیئے من پوا آدھیے کتھو دا قانون ہے کدی ماں بھی دھینو کڑیاں پوائیاں 3 منٹ دیر لگی ہے شمر ٹر پہ ہے اس ماحولے چی اشارہ سمجھ دے پہ اور روایت چھوڑ دینا روایت نہ پڑھ دا شمر ٹر پہ ہے سجاد دی کن پچھو زنیر علی ماتمی ہو سارے اشارہ سمجھ دا سو 5 منٹ کھلو کے اس 2-3 واری ہاتھ اتے کیتا ہے ہاتھ تھلے کیتا ہے رات دی چادر سجاد دی کانڈ تے لڑیے اصغر دی بہن بھن پئیے آکے آلیہ کو ہاتھ بن کے آدھیے جس بھی پانے نہ جلدی پاؤ میرا ہی کو رہ گیا اور جے اے بھی کربلا رہ پیوئی تے مہارا کون چھکسی جے اے بھی کربلا اجرکو من السیدہ اجرکو من السیدہ اے بھی کربلا ٹک پیوئی تے مہارا کون چھکسی میں ملک دے ممبر دھارتے جملہ آکھیا 4-5 سال پہلے میرے مولا دے سارے مدہ خانہ دھورایا اس جملے نو ذہن اجدا دیو تے میں وین چکنا تیرے تے ایک سوال کر کے 2 وین کریے عام ہاتھ چ رسی نہیں آئی تو سمجھنا ہے عام ہاتھ چ رسی نہیں آئی رسی و سین دے ہاتھ چاہیے جدے سامنے قرآن دے ورکے فضا تبدیل کر دیا
میں قربان ہو جاواں رسیاں پا کے میری سین مقتل ٹری پورے بجمے تے سوال خصوصاً ماں دی جھولی علی شیعہ تے سوال کربلا میری سین دے بھرا کتنے کٹھے آن کتنے سارے پھر ولید سے 9 وین کتنے آن میرے پڑھن دی لوڑ ہے اگر بھرا 9 تے وین ہک وطن بھرا 9 وین ہک ترتیب سمجھو چون بھراواں دی لاشاں سجے چون دیاں کھبے جڑا بہوں پیارا بھرا ہاس او ہائی پتھران دے نقاب تھلے پہلے اٹھا بھراواں دی لاشاں جب بدیاں ہویا ہتھا نالا لیا پہ فرمیندے پیارے بھی سارے ہو میری کوئی نب دیئے میرے کوئی وسے چھے پر وین ہکے میرے سجاد دی کڑ برداشت نہیں کر دی وین ہکے دسو میں کندہ نا چاہ کے رواں ہائے تھوڑے وسے چھے او کرے چون دیا لاشا سجے اٹھیاں تے چون دیا کپیوں یا رگاں چو وین آندے ساڑی خیرے جے رون دن دے نہیں رج کے حسین دو رو اون روج دا اکبر ماریا گیا اون روج دے حتہ تے اصغر مری گیا اون روج دا غازی چڑدا قربان بھائی کونجاں پہاڑے نبوت دیاں مچھلیاں دریائے وحدت دیاں انجائیاں جی میں پہاڑ تو بارش دا پانی ڈلا لاندے آلیہ سین آئیے لاش خالی نائی ایک باری سائی کڈو سنو تے وقت وین کریے لاش خالی نائی تلواران دے ٹکڑے پتھران دا ڈھیر تیران دیا نوکاں ترٹے ہوئے نیزے مرن تو بعد مریندہ ریا چند بطول دا میری سین نال بے کے بدیاں ہویا ہتھا نال پتھر بھی ہٹائیں تلوارہ بھی ہٹائیں میرا تھوڑے تے سوال ہے پھر جی تھوڑے تے سوال ہے موئے بھرا دا منہ بھین پھلان دیاں پتیاں چ بھی برداشت نہیں کر دی ایک کیو جی بھین ہے جس ہر شے لاش تو ہٹائیے 9 حصے آئے جو حسینہ اوتھے بھی حسینہ ماتم نصیب ہوئی اوتھے بھی حسینہ جی میں قربان ہو جاؤں بابی رندہ اشارہ سید پورے مجمع نہیں سمجھیا یا تھوڑے تے آواز نہیں پہنچی پہ دن ہتھا نال نہیں ہاتھ اتھیان آلیا دے میری سین ارکان دے نال بھرا دی لاش تو تلوارہ ہٹیں دی رہی ہے تیران دیاں نوکاں ہٹیں دی رہی ہے تلوارہ تیزن تے آلیا دی رات رڑ دی رہی ہے جن دی نہیں آئے نکلی او دا اپنا نصیب 9 حصے آئے حسین مظلوم دی لاش ویک کے سکی بھین دے منہ چو بے ساختہ نکلے ہے مدینی اللہ حسین تمہیں مہر نبوت دا سوار تمہیں اکبر دا بابا تمہیں او جڑا جبریل دے پرت سوندا یو تمہیں جن دے جھولے آکے فرشتے ملک جھولے دے ہن تمہیں 4 وین میں آلیہ دے اپنے بابا جی منہ دے کیتے پڑھدا پیا جے حسین تمہیں اجڑی بھین ملن آیا ہائے سارے کرو بھائی جے حسین تمہیں میرے کل وقت تھوڑے میں شام پہ بہنیاں شبیر جے حسین تمہیں کیفیت جتنی بن سکتی ہے میں پیدا کر چکیا حسین تمہیں اجڑی بھین ملن آیا میرا پہلا سوال ہے آئینہ راسوں کا یا اخی 10 بھرا تیرا سر کی دے گیا اگلا وین کر کے پیا دیئے آئینہ لباسوں کا یا آخی 10 بھرا تیرا لباس کن گیا تھوڑی ہائے نہ نکلی تیرا مان لگتی ہے جملے تے اچانک آلیا کوئی شہد اٹھیے شبیر نہ کٹیا ہویا ہاتھ چاہ کے چوم کے پیا دیئے وے بہن مر جاوی ایک ہاتھ دیاں انگلیاں 4 نہیں حسین تیری انگلی کی دے گئی ہے کلی انگلی تے نائی نال مدری بھی تے آیا ہائے نکل آئی دعا قبول ہو گئی ہانج لڑ دی پئیے میں ایک وین کرنا لا بھرا تے بھین سوال کیتے تے بھرا وارو واری جواب دیتے ہون اگر ہائے کرو تے پھر بادشاہ میں وین کرنا لا ہون کیتے بھرا سوال رگاں چو وین بلند ہویا ہے عقل مار کے آدھے اللہ دے نا دے اتنا ڈساج دے برکے دا غازی پہرے دار آئی او چادر کن گیا تیری آئے نکلیے چادر دا نام آئے میری زین
دے جنازے تے جھن پئیے تے رو رو کے آدیے وے عرشاں دا نواب بہن دی گل سن تیرے کسن دے 5 منٹ بعد میں تے ایڈا اوکھا وقت آیا ہے عباس دا قاتل میرے خیمیاں ویچ بہو دیر کھلوتا آئے اور ریا تیرا کن گیا زمن گریا بلند ہو گیا وین بلند ہو گئے دعائیں قبول ہو گئیاں قربان ہو جاواں لکواری میرا دل پہ کر دے کنجوسی نہ ہو جاوے 2 وین اور بھی کر دینا رومن لے لوگاں شبیر دی آواز پیاں دیئے آلیا میں نو ایک گلہ ہے آواز آندھے کیڑا گلہ آدھے فاصلہ تے ڈھیر کوئی نہیں تو ضربہ گن دی رہی ہے 70 قدم دا فاصلہ میریاں رگاں دا خون چل دا پیا ہوئے تو بہن آئے تو میرے منہ تے آ جاوے ساری رات میں راوے داریاں تو نے آئی دادا استاد پیر سید ریاض حسین شمو چھلے او وادیان پھرا دے جنازے تے جھڑ پئیے آدھیے وے اکبر دا بابا بہن دی مجبوری آئی کیڑی مجبوری رو رو کے آدھیے اجا خون تہر تیری گرے میرا ویرن نائی بند تھی آئے دستا گھن گستا خاندہ آشبر قیام چگیا اتنے ماتمی بیٹھے ہو بی بی آدھیے غازی تے آئی کوئی نہ جاکے لتے ہو یا نا ہاتھ نپنا لا کوئی نہ یہ بہت دیر تائیں گھر بھین تیری دا ملون لوٹیں دا ریا جتنے دھیاں لے بیٹھے ہو ایک باری چپ کرو میرا لفظ سمجھو شبیر دیاں کٹیاں ہویاں رگاں چوم کے رو کے آدھیے تیرے کسن دی قسم جدا چھکن لگا دور دھی تیری دے مینو قتل تیرا